کہ بندہ ہر وقت متھے دے وٹ پا کے گھور کے ویندا رہندا او دے متھے دے واٹی پہ جائے. اللہ اللہ. نبی پاک علیہ السلام دی تعلیم کی ہے نبی پاک مسکرا کے ویندے. نبی پاک مسکرا کے ویندے. سبحان اللہ. سونے جیا جگ وچ آیا ہی نہیں, سونے جیا جگ وچ آیا ہی نہیں, آپ جیسا رب نے بنایا ہی نہیں. سونے جیا جگ وچ آیا ہی نہیں, آپ جیسا رب نے بنایا ہی نہیں. جمیل بڑے بڑے تے حسین آئے نے, لے کے اللہ کولوں سچا دین آئے نے. ود ایک دجے تو ذہین آئے نے, پر آقا جیا کسے مئی جایا ہی نہیں. اللہ والوں ایسا اخلاق پایا ہے, اللہ والوں ایسا اخلاق پایا ہے. صادق امین سونے لقب پایا ہے, انہاں نوں وی آقا سینے نال لایا ہے. جنہ کدی ہس کے بلایا ہی نہیں, سونے جیا جگ وچ آیا ہی نہیں. اور صفت انج انس نے بیان کیتی ہے, آقا دی میں سیوا 10 سال کیتی ہے. اور آقا سونے شفقت کمال کیتی ہے, کدی مینوں چڑکیا دبایا ہی نہیں. سونے جیا آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں, آپ جیسا رب نے بنایا ہی نہیں. آقا جیا جگ وچ آیا ہی نہیں. آؤ ذرا توجہ کر دے جانا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا رؤوف بن کے آئے, رحیم بن. وَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ وَخَيْرَ الْهَدْيِ هَدْيُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم. وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید.
السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک، درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، اللہ تعالیٰ نے اس امت محمد صلی اللہ علیہ وسلم تے بڑے انعامات اور اپنیاں رحمتاں برکتاں اور اپنے فضل اور کرم دا نزول فرمایا۔ جتنیاں امتاں اس دنیا تے زمین تے آئیاں، اللہ پاک نے انہاں امتاں دے متعلق قرآن مجید اندر اعلان فرمایا کہ انہاں کولو اگر کوئی نافرمانی کوئی غلطی گناہ ہوندا تے اللہ پاک اپنے عذابات دی لپیٹ دے اندر انہاں نو لے لیندا، لیکن اس امت اتے اللہ دا خاص اور فضل دے کرم ہے۔ فرمایا کہ میں تانوں ایک ایسا نبی عطا کیتا ہے، ایسا مرشد اور پیر عطا کیتا ہے کہ جیڑا تہاڈیاں جاناں دے وچوں ہے۔ آمینہ دلال علیہ السلام جس طرح ساڈی رشتہ داری ساڈی تعلق داری اور دنیا دے اندر آن دے ذریعے اور سبب، اس طرح حضور علیہ السلام دا بھی دنیا دے اندر آن دا ذریعہ اور سبب۔ آپ انسانہ جو پیدا ہوئے لیکن کل کائنات دے اللہ پاک نے امام بنا دیتے، امیاں دے وچ آئے اور آمینہ دلال علیہ السلام امی بن کے آئے۔ اگر یہ دی نسبت عام لوگاں وال کیتی جائے تو یہ دا معنی ہے ان پڑھ، لیکن امی دی نسبت اگر آمینہ دلال وال کیتی جائے تو یہ دا معنی ان پڑھ نہیں، بلکہ یہ دا معنی یہ بندا ہے کہ زمین تے بڑے بڑے معلم آئے، مدرس آئے، مبلغ آئے، محدث آئے، مجتہد آئے، بڑے بڑے علامہ فہامہ اور مؤرخ سیرت نگار آئے، لیکن انہوں نے دنیا دے اندر آ کے کسے کو پڑھیا، کسے کو تعلیم حاصل کی تھی، لیکن قربان جاواں میرے مصطفیٰ علیہ السلام دا زمین تے استاد کوئی نہیں۔ آپ نے ڈائریکٹ پڑھے ہے تے عرشاں دے رب کو پڑھے ہے، زمین تے کوئی استاد نہیں۔ آمینہ دلال علیہ السلام ایسے خیر خواہ بن کے آئے امت دے
کہ میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ پاک نے کیسیاں صفتاں دے نال نوازیا کہ میرے آقا عزیز بھی بن کے آئے. عزیز اگر یہ دی نسبت اللہ وال کیتی جائے تو یہ دا معنی ہے غالب. اگر عزیز دی نسبت میرے مصطفیٰ وال کیتی جائے تو یہ دا معنی بندا کہ امت دا فکر رکھن والا. معنی دا اے وے کہ امت دے اندر اگر کسی نو کوئی پریشانی آئے تے میرے آقا علیہ السلام نو امتی دی پریشانی وارا نہیں کھاندی. آپ دے گراں گزردہ ہے، شاک گزردہ ہے میرے مصطفیٰ دا کوئی امتی پریشان ہوئے. آئیے ذرا غور کیجئے، آج ہر بندہ چاہتا ہے کہ منو دکھ نہ آئے، پریشانی نہ آئے. ہر بندہ اپنی ذات دے بارے سوچدا ہے. لیکن قربان جاواں جس نبی دا سی کلمہ پڑھے ہے اس نبی نے اپنا نہیں، اپنے گھر والے آندہ نہیں، بلکہ اپنی امت دا سوچیا. زمین تے بھی امت دا سوچیا. جے میرے مصطفیٰ معراج والی رات 7ویں آسمان تو اتے گئے اتھے بھی امت دا سوچیا. جے غار ہرا دے اندر میرے آقا 2.5-3 سال تک جاندے رہے اتھے بھی میرے مصطفیٰ امت واسے سوچ دے رہے. تے جدو کل قیامت دا دن ہوئے گا تے اتھے ہر بندہ آکھے گا رب نفسی رب نفسی، تے میرے مصطفیٰ اتھے آکھن گے رب امتی. آج منو اپنی امت دی فکر ہے. آئیے ذرا غور کیجئے، میں اس نبی دی صفات دا تذکرہ کرنا چاہنا کہ میرے مصطفیٰ نو اللہ پاک نے کیسیاں صفتاں دیتیاں. اللہ دا قرآن اعلان کر رہے ہیں. اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو. اللہ فرمان دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. فرمایا لوگو تواڈے کول ایک ایسا نبی آ گیا ہے، ایسا رسول آ گیا ہے، ایسا پیغمبر آ گیا ہے، ایسا مرشد اعظم آ گیا ہے. میں قربان جاواں جیڑا تواڈیاں جاناں دے وچوں ہے اس نبی دے کمالات کی نے، اس نبی دیاں صفتاں کی نے، اس نبی دے اوصاف کی نے. اللہ فرماندے نے عزیز علیہ ما عنتم، فرمایا تواڈے وچوں کوئی پریشان ہوئے تے نبی تے گراں گزردہ ہے. تواڈے وچوں کوئی دکھی ہو جائے، تکلیف آ جائے، بیماری آ جائے، فرمایا میرے نبی نو گراں گزردہ ہے، چنگی گل نہیں لگ دی. میرے پیغمبر علیہ السلام اس امت دے غمخار نبی بن کے آئے. میرے آقا آئے لڑائیاں ختم کرنوا سے آئے. میرے آقا آئے جھگڑے ختم کرنوا سے آئے. میرے آقا آئے لوکاں دے دکھ دور کرنوا سے آئے. میرے آقا آئے لوکاں دیاں تکلیفاں دور کرنوا سے آئے. آؤ ذرا توجہ کر دے جانا، اپنے پیغمبر دیاں صفتاں وال بھی غور کر دے جانا اور اپنے وال بھی ویکھنا جس نبی دا سی کلمہ پڑھے ہے کیا اسی اس نبی دے کہن تے چل رہے ہیں، کیا اسی اس نبی دیاں صفتاں اپنا رہے ہیں. اور بڑے بڑے زمین تے بندے ایسے نے کہ جڑے زمین تے نمازاں بھی پڑھ دے نے، زمین تے صدقہ خیرات بھی کر دے نے، تہجداں بھی پڑھ دے نے، متھیاں تے محراب بھی پائے ہوئے نے، داڑیاں بھی رکھیاں نے، اللہ بیت اللہ دے حج تے طواف بھی کیتے ہوئے نے. لیکن جدو گل شریعت دی آ جائے تے پھر آمدے نے نک نہیں رہنی، پھر آمدے نے کیوں اسی منیے، برادری ناراض ہوئے گی، ساڑھے دوست ناراض ہونگے، کنبہ قبیلہ ناراض ہو جائے گا. اور سونیا سارا جگ چھٹ دیتے چھٹ جائے، ریتے داریاں چھٹنیاں تے چھٹ جائے، لیکن اللہ تے او دا رسول نہ چھٹے. آؤ ذرا اس نبی دی میں تعلیم دسا، اس پیغمبر دیاں صفتاں دا تذکرہ سناوا. میرے آقا نے لوکاں دے دکھ کس طرح دور کیتے. اللہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آیا مسلمان نہیں غیر مسلم میرے پیغمبر دے کول آیا آ کے کہہ لگا اے محمد صلی اللہ علیہ وسلم سونے مینوں پتہ لگا ہے کہ تواڈے کول جیڑا بھی ہوندا ہے سوال کردا ہے تے اودے سوال نوں پوریا کر دیندے دے اللہ اللہ میرے آقا نے ایک دن اے وی گل فرمائی سی فرمایا میرے صحابہ بعض بندے میرے کول آندے نے سوال کردے نے میں پہچان جاندا واں انہاں بندیاں نوں ضرورت کوئی نہیں لیکن انہاں بندیاں نے پیشہ بنایا منگن دا لیکن چونکہ سوال کر لیا میں انہاں دے سوال نوں پوریاں کر دینا وا میں انہاں نوں خالی نہیں موڑدا ویکھو نا اس نبی دیاں سیتاں اے بندہ آیا غیر مسلم میرے پیغمبر دے کول آ کے کہہ لگا سونیا مینوں بکری چاہیدی ہے تے میرے پیغمبر نے جان نہیں چھڑائی اے نہیں آکھیا چل ایک بکری لے جا یا اے نہیں آکھیا ہفتے بعد آ جائیں اے نہیں آکھیا مہینے بعد آ جائیں جس طرح ساڈے لوگ کر دینے دینا بھی ہوندا ہے لیکن اگلے نو ترلے کڈا کڈا کے پھر دین دینے سونیا ذرا توجہ کرینا اور میرے پیغمبر دے کولے نے بکری منگی میرے آقا فرماندے نے او دوواں پہاڑاں دے درمیان جیڑیاں بکریاں چرم دیاں نے جیڑا بکریاں دا ریوڑ تے جڑے آقا فرماندے نے ساریاں ہی بکریاں لے جا ہن اے نہیں پتا او 10 بکریاں نے اے نہیں پتا 20 بکریاں نے اے نہیں پتا 50 بکریاں نے 100 بکریاں نے او میں قربان جاواں اج زمین تے بڑے بڑے سختیاں سخیاں دا ذکر ہے بڑے بڑے سخاوت کرن والیاں دا ذکر ہے لیکن لیاؤ ایہو جہا سخی ایہو جہاں سخاوتاں کرن والا میرے آقا فرماندے نے ساریاں ہی بکریاں لے جا کہہ لگا ساریاں لے جا میرے آقا فرماندے نے ہاں ساریاں ہی لے جا میں ساریاں ہی دے رہا ہاں کہہ لگا سونیا میں اپنے پنڈ والیاں نوں جا کے دساں گا یہ بکریاں لے کے چلا گا تے جا کے پنڈ والیاں نوں کی آندا ہے آندا وہ پنڈ والیو گل سن لو میں محمد دے کول گیا سا نہ بکری دا سوال کیتا انہیں ایک نہیں ساریاں بکریاں دے دیتیاں نے انہوں تے فقیری دا ڈاری کوئی نہیں انہوں تے غربت دا ڈاری کوئی نہیں تے میں تو انہوں دعوت دینا چلاؤ سارے جا کے اس نبی دے مرید بن جائے سبحان اللہ پتہ لگا کہ میرے آقا دنیا دے اندر زمین تے لوکاں دے دکھ دور کرنوا سے آئے آج رشتہ دار پریشان کوئی ویندا ہی نہیں ہمسایہ پریشان ہے ویندا ہی کوئی نہیں پرا پریشان ہے ویندا ہی کوئی نہیں کوئی سڑک تے تکلیف دے اندر مبتلا ہے پانی پلان واسطے تیار کوئی نہیں او سونیا قادی مسلمانی ہے قادا ساڈا ایمان ہے آؤ ذرا توجہ کر دے جانا قرآن کہہ رہے ہے اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم فرمایا لوگوں میں تو انہوں ایسا نبی دیتا دے ایسا نبی عطا کیتا ہے فرمایا دنیا دے اندر ہر بندہ اپنی جان دے نال پیار کر دے اپنے آپ دے نال محبتاں کر دے میں ایسا نبی دیتا ہے جڑا تواڈیاں جاناں نال ود کے تواڈے نال پیار کرن والا ہے تے نال ہی اگے گل سمجھا دیتی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ فرمایا لوگوں میرے نبی دی زندگی نو اسوہ حسنہ بنا لو میرے نبی دی شخصیت نو اپنا آئیڈیل بنا لو میرے نبی دے طور طریقے نو اپنا لو میرے نبی جنج بیٹھے انج بیٹھ جاؤ میرے نبی جنج کھلوتے انج کھلو جاؤ جویں میرے پیغمبر چلے انج چل پو سبحان اللہ اور ایسے واسطے کوئی اللہ والا گل بڑی پیاری سمجھا گیا ہے فرماندے نے آ گیا سردار احمد آ گیا
آ گیا سردار احمد آ گیا، رحمتاں دا سایہ سر تے چا گیا، ساری دنیا دا کلا پیرو ساری دنیا دا کلا پیرو سب گناہگاراں نوں سینے لان والا آ گیا، رحمتاں دی شان لے کے سونا پہنچیا، رحمتاں دی شان لے کے سونا پہنچیا، پاپیاں تے گناہگاراں نوں بخشوان والا آ گیا، آ گیا سردار احمد آ گیا، رحمتاں دا سایہ سر تے چھا گیا، بندہ ہو کے ستاں فلکاں تے پھرے، بشر ہو کے ستاں فلکاں تے پھرے، دوزخ تے جنت دے درشن پا گیا، پی لوے جھوٹا بلالاں دا کدی، اوے کالیاں دے نال بہ کے سونا کھا گیا۔ میرے پیغمبر علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرا نبی آیا تے عزیز بن کے آیا، اللہ اللہ میں قربان جاواں، آؤ ذرا توجہ کر دے جانا، میرے آقا فرماندے نے لوگو جدو رات نو سون لگو فرمایا کہ اپنے بسریاں نو چاڑ کے سویا کرو، کیونکہ بسرے دے اندر اے چھپکلیاں ہوندیاں نے، اس دور دے اندر پہاڑی علاقہ اتے سپ بھی ہوندے نے، بچھو بھی ہوندے نے، ساڑھے علاقیاں دے اندر جناب چھپکلیاں دے بچے نے، لال بیگ تے کیڑے مکوڑے، میرے آقا فرماندے نے رات نو اپنا بسر چاڑ کے سویا کرو، امت دا فکر میرے پیغمبر نے رکھے آئے، نالی میرے آقا فرماندے نے فرمایا جدو شام پہ جائے اپنے دروازیاں نو بسم اللہ پڑھ کے بند کر لیا کرو، اپنی کھڑکیاں نو بسم اللہ پڑھ کے بند کر لیا کرو، سونیا گل کی ہے، فرمایا جدو رات پہ جاندی ہے تے باہر دیاں جیڑیاں مخلوقاں رات دیاں مخلوقاں شیاطین تے جنات وہ باہر نکل آندے نے، فرمایا جیڑا دروازہ کھلا ویندے نے گھر آ جاندے نے، جیڑی کھڑکی کھلی ویندے نے اس گھر دے اندر داخل ہو جاندے نے۔ ویکھ لا میرے پیغمبر اپنی امت دا فکر رکھ دے پے نے، امت نو سمجھا رہے نے، تے نال ہی میرے آقا فرماندے نے لوگو جدوں جوتا پہن لگو اپنی جتی پا لگو، ایک تے میرے پیغمبر نے فرمایا ایک پیر پا کے تے چلنا نہیں جنی دیر تک دوویں پیر نہ پا لو، ان ایدہ معنی کیے وجہ کیے اس بات دے اندر حکمت کیے، جڑو بندہ ایک پولا پا کے او دا سیز 1 انچ اچائے 1.5 انچ اچائے یا 2 انچ اچائے او دا بیلنس انسان دا اچا نیمہ ہو جاندہ ہے، اور جیڑا بندہ ایک پیر پا کے چل دے انسان دا بیلنس نیمہ تے اچا ہو جاندہ ہے۔ جناب حاجی احمد کمن صاحب بیٹھے ہوئے نے دعائیاں بیچ دینے سٹورے اللہ اللہ پتہ جینا ہر بندہ پرکھ دائے، جدو بیلنس اچا نیمہ ہو جائے اے ریڑھ دی ہڈی جیڑی دے اندر فرق پیدا ہو جاندہ ہے، تائیں تے بندے آندے نے کہ جناب میرا گوڑا درد ہو رہے ہے، کوئی آندہ میرا لک درد ہو رہے ہے، اے نکیاں گلاں وال اسی تے عام نہیں کر دے۔ میرے آقا نے فرمایا ایک پیر پا کے چلو نا، پھر میرے آقا نے فرمایا
فرمایا جدوں اپنی جتی پا لگو فرمایا کہ انہوں جھاڑ کے پھر پاؤ سونیا گل کی ہے فرمایا کوئی سپ وچ وڑ سکدا ہے کوئی بچھو وچ داخل ہو سکدا ہے کیڑا مکوڑا داخل ہو سکدا ہے تانوں نقصان پہنچا سکدا ہے اس واسطے جوتا جتی جھاڑ کے تے پھر پانی ہے میرے پیغمبر نے اپنی امت دا فکر رکھیا تے نال ہی میرے آقا فرماندے نے فرمایا اگر مینوں اپنی امت دے بارے اے فکر نہ ہوندا بوجھ نہ سمجھدا میرے آقا فرماندے نے میں ہر نماز دے نال جناب مسواک کرن دا حکم کر دیندا کیونکہ مسواک کرن دے نال منہ دی پکیزگی ہوندی ہے السواک مطہرۃ للفم مرضات للربی اے دے نال منہ وی پاک ہوندا ہے اے دے نال عرشاں دا رب وی راضی ہو جاندا ہے سبحان اللہ سبحان اللہ اوے نور الاسلام مسجد والے ہو لیاقت روڈ دے ہو باسیا گجراں والے دیا رہن والے ذرا توجہ کردہ جائی میرے پیغمبر نے اپنی امت نو کس طرح فکران تو دور کیتا پریشانیاں تو دور کیتا میں قربان جاواں میرے پیغمبر نے فرمایا میں عشاء دی نماز اگر اپنی امت تے بوجھ نہ سمجھدا میں لیٹ پڑھن دا حکم کردا اللہ اللہ لیٹ پڑھن دا حکم کردا لیکن میرے آقا نے فرمایا جدو ٹائم ہو جائے تے عشاء دی نماز پڑھ لیا کرو تے نال ہی میرے مصطفیٰ علیہ السلام دو یہ بھی مسئلہ ثابت ہویا کہ جے نماز پیچھے کوئی بیمار آ گیا ہے کوئی جناب بچے آگے نے بچہ رو رہا ہے آقا نے نماز بھی مختصر فرمائی ہے بلکہ میرے پیغمبر علیہ السلام دا ایک پروانہ حضرت معاذ بن جبل کہہ دو رضی اللہ تعالی میرے آقا دے پروانہ میرے پیغمبر دے پیچھے نماز پڑھ کے اپنے پنڈ جا کے دے اپنے پنڈ والیاں نو نماز پڑھاندا کیونکہ پنڈ دے اندر قرآن دا اور قاری کوئی نہیں امام کوئی نہیں اللہ اللہ تے اپنے پنڈ دے اندر جا کے نماز پڑھاندا میرے پیغمبر دے پیچھے نماز پڑھدا اپنے پنڈ والیاں نو جا کے عشاء دی نماز پڑھاندا ایک دن جا کے عشاء دی نماز پڑھائی اللہ اکبر کہہ کے سورہ فاتحہ پڑھ کے سورہ بقرہ دیاں تلاوتاں شروع کر دیتیاں صحابہ پیچھے کھڑے نے نبی پاک دا ایک پروانہ سارا دن کام کر کے تھکیا ہویا آیا ہے اللہ اللہ تسی بھی آم دے ہونا آج میں دکان دے اندر کام بڑا کیتا ہے میں تھک گیا ماں آج میں فیکٹری دے اندر کام بڑا کیتا ہے میں تھک گیا ماں اللہ اللہ او بھی نبی پاک دا پروانہ آیا پیچھے کھڑا ہو گیا میرے پیغمبر علیہ السلام دے پروانے نے سورہ بقرہ شروع کر دی تھی ایک رکوع پڑھے آپ 2 رکوع پڑھے 3 رکوع پڑھے 4 پڑھے ادھا سپارہ پڑھے آپ آخر کار میرے پیغمبر دے اس پروانے نے نماز توڑی اپنی نماز پڑھ کے تے کار چلا گیا جدو کار گیا نماز فارغ ہوئے صحابہ نے کسے نے کہا اے کافر ہو گیا ہے کسے نے کہا منافق ہو گیا ہے انہیں نماز ختم کر دیتی ہے مسئلہ میرے پیغمبر دے کو لایا کئی بندے مسجد دے اندر جڑے مسجدہ دے امام تے کاری انہوں تنگ کر دینے کارشاہ نماز لمی پڑھاؤ 50 بندے انہیں نماز پڑھنے والے تے جنہ دے وچوں 5 بندے ایسے نے آندے نماز لمی پڑھاؤ 45 بندے ایسے نے آندے نماز مختصر کرو ہونوں نبی پاک دے پروانے میرے مصطفیٰ دے کو لائے مسئلہ سمجھن والا ہے میرے مصطفیٰ دے کو لائے کہہ لگے سونے گل ہو گئی ہے آقا فرماندے نے معاذ نو ہی بلاؤ قاری القرآن اپنے امام معاذ بن جبل نو بلاؤ معاذ بن جبل آئے تے میرے آقا فرماندے نے انہوں بھی بلاؤ جڑا نماز توڑ کے چلا گیا انہوں بھی بلایا گیا آقا نے پوچھا ہاں بھئی نماز کیوں توڑی کہہ لگا سونیا سارا دن کم کر کے تھکے آسا تے میں کھانا بھی کھانا سی تے معاذ پتہ نہیں ویلا ہو کے کھڑو گیا انہیں سورہ بقرہ پڑھنی شروع کر دی تھی میں انتظار دے اندر 1 رکوع پڑھے 2 پڑھے 3 پڑھے یہ پڑھتا گیا تے سونیا آخر کار میں نماز توڑی تے اپنی پڑھ کے کار چلا گیا میرے آقا فرماندے نے معاذ غصے دے اندر آ کے میرے آقا فرماندے نے معاذ
کیا تو لوکاں نو فتنے دے اندر مبتلا کرن دی کوشش کردا ہے؟ میرے آقا نے غصے دا اظہار فرمایا، لوگوں ذرا توجہ کر دے جانا۔ میرے آقا ایک دن نماز پڑھا رہے نے، نماز پڑھان دیا اچانک ہی پیچھے آواز آئی، میرے پیغمبر دے پیچھے کبار صحابہ کھڑے نے، اس تو پیچھے بچے کھڑے نے، اس تو پیچھے عورتاں کھڑیاں نے۔ اللہ اللہ، تے اونا عورتاں دے وچوں ایک دودھ پیندا بچہ، کچھڑ بچہ کسے عورت نے چکے آئے تے بچہ رونا شروع کر دیتا۔ تو انہوں پتہ ہے نکا بچہ جڑا دودھ پین والا ہے جدوں زد کرے تے بڑی پیڑی زد کردا ہے، ماں بھی تنگ ہو گئی، ماں بھی پریشان ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے نماز مختصر کی تھی، تلاوت ختم کر دی تھی، حالانکہ میرے پیغمبر نے نماز لمبی پڑھانی سی، میرے پیغمبر نے نماز مختصر کی تھی، سلام پھیر کے میرے آقا فرماندے نے بچہ رو رہا سی، ماں بھی پریشان ہو گئی۔ میرے آقا فرماندے نے بچہ رو رہا سی، بچے دی وجہ دے نال ماں بھی پریشان، اس واسطے میں نماز مختصر کر دیتی، میں نماز چھوٹی کر دیتی۔ اے وے میرے پیغمبر علیہ السلام اپنی امت دا فکر رکھن والے، اپنی امت دا غم کرن والے۔ اللہ اللہ، اور ایسے واسطے دے قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے آقا آئے تے رؤوف بن کے آئے، میرے آقا آئے تے رحیم بن کے آئے۔ لیاقت روڈ والے حضرت توجہ کردہ جائی، رؤوف دا معنی شفقتاں کرن والا، رحیم دا معنی رحم کرن والا۔ میرے آقا نے اپنے نلوی شفقتاں کیتیاں، میرے پیغمبر نے بیگانیاں نلوی شفقتاں کیتیاں، اپنے نلوی پیار کیتا، بیگانیاں نلوی پیار کیتا۔ میرے آقا نے بڑے دا ادب کیتا، چھوٹے دے نال شفقتاں تے پیار کیتا۔ میں صدقے تے قربان جاواں، ذرا توجہ کر دے جانا۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی میرے پیغمبر دا منہ بولیا بیٹا ہے، میرے پیغمبر دا آزاد کردہ غلام ہے۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی میرے پیغمبر علیہ السلام دے کول اپنی زندگی گزاریا، چھوٹا جیا بچہ ہے، ویکدا کاندہ غلام بندہ بندہ میرے پیغمبر تک پہنچ جاندہ ہے۔ اللہ اللہ، اے دے ماں باپ نو کسے نے دسیا تو اڈے بچے زید نو اسی مکے دے اندر دے کے آیا تے محمد نامی ایک شخص ہے، او دا غلام جے، ان زید دا باپ مال لے کے آیا، چاچا مال لے کے آیا، کہہ لگے میرے پیغمبر علیہ السلام نو مل کے آندے نے سونیا اے ساڑی جمع پونجی ہے ساڑے کو لی لو، اے مال جے، اے سونا جے، چاندی جے، تے ساڑے بچے زید نو آزاد کر دے ہو، میں باپاں تے اے زید دا چاچا ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نے جدو گلہ سنیا، آقا فرماندے نے میں زید نو بلانا، تے زید نو بلا کے تے میں پوچھنا ماں کہ تو انہاں جانا چاندہ کہ نہیں جانا چاندہ، اگر جاندہ تے لے کے چلے جاؤ۔ زید نو بلایا گیا، آقا فرماندے نے زید پہچان کون ہے؟ حضرت زید کہہ لگے سونے آئے ایک میرا ابو جے، ایک میرا چاچا ہے۔ حضرت زید اپنے باپ نو ملے، اپنے چاچے نو ملے۔ لوگوں ذرا توجہ کر دے جایا جے، پتہ دینا بچے اپنے ماں باپ دے نال کتنا پیار کر دینے۔ ماں باپ چاہے شہران دے اندر لے کے چلے جائے، پنڈان دے اندر لے کے چلے جائے، جنگلان دے اندر لے کے چلے جائے، بچیاں نے اپنے ماں باپ دے نال رہنا ہوندہ ہے۔ انہاں نو پتہ ہے ساڑھے دکھ تے سکھ دے ایک ہوئی مالک نے، ایک ہوئی ساڑھے دکھ تے سکھ دے ساتھی نے۔ اللہ اللہ، اے زید کہہ لگے سونے ایک میرا باپ ہے، ایک میرا چاچا ہے۔ میرے آقا فرماندے نے زید تینوں لینو آسے آئے نے، تے حضرت زید کہہ لگے سونے میں اپنے
گھر نہیں جانا، میں اپنے باپ دے اپنے چاچے نال نہیں جانا۔ حضرت زید دا باپ کہہ لگا، آندا او پتر زید گل سن، اسی تینوں آزاد کران واسطے آیا، تیری ماں نے رو رو کے برا حال کر لیا، تے پترا میں تیرا باپ میں بھی پریشان ہاں، تے آزادانہ جڑی زندگی ہے کنوں پسند نہیں۔ لوگوں ذرا توجہ کر دے جانا۔ حضرت زید کہہ لگے، آندے نے ابا جی گل سن لو، آزادانہ زندگی سارے انہوں پسند ہے، ہر بندہ چاہتا ہے میں آزادانہ زندگی گزارا، اپنے ماں باپ دے زیر سایہ رہ کے زندگی گزارا، لیکن گل سن لو، اللہ ذوالجلال دی قسم نے تسی منوں بڑا پیار دیتا ہے، ماں نے بڑیاں محبتاں کیتیاں نے، ماں والی ممتا کدوں نہیں ملدی، باپ والیاں شفقتاں کدوں نہیں ملدیاں، لیکن جدوں دا میں آمینہ دے لال دے کول آیا ہاں، جیڑا پیار میں اس نبی کول پایا ہے سکے ماں باپ کول بھی نہیں پایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا کہ میں جدوں دا ایتھے آیا ہاں، جیڑا پیار میں نبی دے کول پایا ہے سکے باپ دے کول بھی پیار نہیں پایا، سکی ماں کول بھی پیار نہیں پایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر ایک ویلہ ایسا بھی آیا، میرے پیغمبر علیہ السلام اے زید دا نکاح ہویا، اللہ پاک نے بیٹا عطا فرمایا، نام حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ۔ میرے پیغمبر علیہ السلام دا اے پروانہ، کیونکہ میرے پیغمبر دا منہ بولیا بیٹا ہے، میرے پیغمبر علیہ السلام زید نال بھی پیار کر دے، اسامہ نال بھی پیار کر دے۔ کہن والیاں نے کہا زید بڑا خوبصورت ہے، اسامہ چونکہ کالے رنگ دا ہے، الزام لان والے الزام لا دیندے نے، آندے نے زید بڑا سونا ہے تے اسامہ کالے رنگ دا ہے، اس واسطے اے اسامہ زید دا بیٹا نہیں۔ الزام تراشیاں شروع ہو گئیاں، میرے پیغمبر پریشان ہے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، ایک دن دا ویل ہے، پاک پیغمبر علیہ السلام کروں گے نے، تے اللہ دے نبی دے چہرے تے غم دے اثار، نبی پاک پریشان ہے، تے میں وے کے پریشان ہو گئی۔ اللہ دے نبی کار آئے نے، تے نبی پاک دے پیشانی دیاں جڑیاں لکیراں نے اے دے وچوں لیٹاں نکل دیاں پیاں نے، نبی پاک دا چہرہ جگمگتے روشن ہے۔ میں کیا سونیا اللہ تانوں اس طرح ہسان دیا رہے، سونیا اس طرح مسکران دے رہو، گل کی بنی ہے؟ میرے آقا فرماندے نے لوگ آندے سن کہ اسامہ زید دا بیٹا نہیں، میں پریشان سا۔ آقا فرماندے نے میں مسجد دے اندر گیا، اسامہ تے زید دوویں لیٹے ہوئے نے تے دوواں نے اپنے اتے ایک چادر لئی ہے، اپنا چہرہ ٹکیا ہویا ہے، زید نے بھی چہرہ کجیا ہے، اسامہ نے بھی چہرہ کجیا ہویا ہے۔ اللہ اللہ دوواں دے پیر ننگے نے۔ ایک قیافہ شناس بندہ جیڑا ہتھاں نو ویندا ہے، پیراں نو ویندا ہے، لکیراں نو ویندا ہے، قیافہ شناس بندہ گزردا پیا ہے، انہیں دوواں دے پیر ویکھے، کہہ لگا انج لگدا جویں پیو پتر لیٹے ہوئے نے، ایک باپ تے ایک بیٹا ہے، دوویں پیو پتر لیٹے ہوئے نے۔ لوگاں نے کان کھڑے کیتے، کہہ لگے لوگ تے آندے سن اسامہ زید دا بیٹا نہیں۔ اللہ اللہ، اور قیافہ شناس کہہ رہا ہے کہ دوویں پیو پتر لیٹے ہوئے نے۔ میرے آقا فرماندے نے لوگ الزام لا رہے سن تے میرے رب نے قیافہ شناس دے منہ کڈا دیتا کہ دوویں پیو پتر لیٹے ہوئے نے۔ اللہ اللہ، میرے نبی بڑے ہی خوش ہوئے۔ آج اسی کسی تے الزام لا کے بڑے خوش ہونے آ، کسی نو دکھ دے کے بڑے خوش ہونے آ، کسی نو پریشان کر کے خوش ہونے آ۔ اللہ اللہ، چار جوڑی دے اندر کسی نو پریشان کر کے گل کر کے بڑے خوش ہونے آ، تے بعد دے اندر تفسرے ہوندے نے، آندے نے ویکھو نا میں اس بندے نو کنا ذلیل کیتا، میں گلاں باتاں دے اندر انہوں کتنا نیچا دکھایا۔ سونیا نہ کریا کر، جدو دنیا تو جائیں گا
تے پھر تیرے ہی پترا نے ہاتھ جوڑنے نے انہاں کہنا ساڈے باپ نو معاف کر دیو جے ہاتھ دے نال زیادتی ہوئی ہے پھر بھی معاف کر دیو جے زبان دے نال زیادتی ہوئی ہے پھر بھی معاف کر دیو ایہو جے کام نہ کر کہ تیرے پترا نو تیرے متعلق معافیاں منگنیاں پہ آؤ ذرا توجہ کر دے جانا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دا پروانہ حضرت انس رضی اللہ تعالی ماں آئیے اپنے بیٹے نو میرے پیغمبر دے کو لے کے آ گئی تے آ کے کہہ لگی سونے اے میرا بیٹا انس جے اینو اپنا خادم بنا لو پتہ جے ماں دا نام کیے ماں حضرت ام سلیم کہہ دو رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی رشتے دی اندر خالہ جان نے آقا اکثر اپنی خالہ حضرت ام سلیم دے گھر جان دے تے لیٹ دے آرام فرمایا کر دے کیونکہ میرے پیغمبر نے فرمایا لوگو خالہ ماں بجاؤں دی ماں تو بعد کیدا رتبہ ہے خالہ دا فرمایا اپنی خالہ دا ادب کرو اپنی خالہ دا احترام کرو آج ساڑھے معاشرے دے اندر کسے دا کوئی ادب نہیں کوئی احترام نہیں نہ کسے تائے دا احترام نہ چاچے دا احترام نہ مامیاں دا احترام نہ خالہ نہ پھوپھیاں نہ چاچیاں دا احترام کسے رشتے دا احترام نہیں صرف سی آنے ہاں نبی پاک دے امتیاں ساڑھا بیڑا پار ہو جان سونے ہاں جنت کوئی گلی وچ نہیں پئی اے دے وچ بڑا کچھ کرنا پینا ہے نبی پاک علیہ السلام نے آخری وقت اپنی پھوپھی حضرت صفیہ نو آکھیا اپنی بیٹی حضرت فاطمہ نو آکھیا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر نے فرمایا پھوپھی اے نہ کمی میرا بھتیجا نبی ہے بیٹی نو سمجھایا حالانکہ جنت دیاں عورتاں دی سردار میرے پیغمبر نے سمجھان واسے گل کروں کی تھی فرمایا بیٹی یہ نہ آکھی میرا بابا اللہ دا نبی فرمایا جنت دی اندر جانا ہے تے اپنے عمال دی وجہ دے نال جانا عمال کرے آجے میرے تو بات اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام لیٹے نے تے آقا نو پسینہ آیا تے ماں جی حضرت ام سلیم میرے پیغمبر تو پسینہ اتار کے ڈبی دے اندر بند کر رہی تے میرے پیغمبر نو جاگ آ گئی ایک حدیث دے اندر میں پڑھ رہا سا کہ میرے پیغمبر واسے جڑا بستر سی وہ چمڑے دا سی تو انہوں پتا چمڑا پسینہ پانی جذب نہیں کردا میرے پیغمبر نو جڑا پسینہ آیا وہ چمڑے دے اندر لگ گئے حضرت ام سلیم چمڑے تو پسینہ اتار کے شیشی دے اندر بند کر دی جا رہی ہے میرے پیغمبر نو جاگ آئی آقا فرماندے نے خالہ ام سلیم ایک ہی ہو رہی ہے میرا پسینہ ڈبی دے اندر بند کر رہی ہے حضرت ام سلیم کہہ لگی سونیا میں خوشبو بنانی آن لیکن خوشبو دے اندر او میک نہیں سونیا جڑی میک تواڈے پسینے دے اندر سبحان اللہ اور ایسے واسے کوئی آندہ ہے علم نشراخ لو کو سینہ میرے پیر دا کہہ دو سارے سبحان اللہ علم نشراخ لو کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا ساری گلی میں کا گیا جیڑی گلی گیا ساری گلی میں کا گیا سید کنین سارے جگ اتے چھا گیا مدنی دے جو بھی تابعدار بن گئے جنتاں دے آکے حقدار بن گئے مدنی دے جو بھی تابعدار بن گئے جنتاں دے آکے حقدار بن گئے جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا اللہ کو لو جنتاں دے ٹکٹ دوا گیا میرے پیغمبر علیہ السلام دے کول خالہ اپنا بچہ لے کے آئی سونیا میرا بیٹا ہے میرا دل کردہ ہے تواڈا خادم بن جائے تواڈیاں خدمتاں کرے وضو واسے پانی پیش کرے قضاء حاجت واسے پانی پیش کرے گھر دا جڑا سودا سلف ہے
وہ بھی لیا کے دے، سونے کھواں وچوں پانی لیا کے دے، مسواک پیش کرے۔ لیاقت روڈ دے عباسی حضرت توجہ کردا جائی، اج ہر ماں باپ اپنی اولاد دے نال بڑا پیار کر دے نے، برداشت نہیں کر دے کہ میرے بچے وال کوئی گھور کے ویکھے، اللہ اللہ تیشی نگاہ نال ویکھے۔ کوئی بندہ پرے، کوئی بندہ اے جناب گوارا نہیں کردا۔ میرے پیغمبر دا اے بچہ خادم بن گیا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ 1 مہینہ گزریا، 2 مہینے گزرے، 1 سال گزریا، 2 سال گزرے، 5 سال گزرے، 10 سال میرے پیغمبر دیاں خدمتاں کیتیاں۔ کنے سال؟ 10 سال میرے پیغمبر دی خدمت کرن والا۔ تو آڑے جو کوئی بندہ اٹھ کے نہیں کہہ سکدا کہ جناب میرے باپ نے یا میری ماں نے منو 1 سال چڑک نہیں ماری، 1 سال میرے باپ نے منو چڑکیا نہیں۔ نبی دا پروانہ 10 سال دی گارنٹی دے رہا، 10 سال۔ اللہ اللہ آندے نے کہ میں ایک دن نہ جا رہا، نبی پاک نے کام بھیجیا، چونکہ بچے سن تے بچیاں دے وچ کھیلنا شروع کر دیتا، چونکہ بچے سن نا تے بچیاں نو ویکھ کے کھلو گے، بچیاں دا کھیل تماشا ویکھنا شروع کر دیتا۔ تھوڑی دیر گزری، میرے پیغمبر بھی پیچھے آ گئے۔ آقا نے نا انج کندھے تے ہاتھ رکھے حضرت انس دے، فرمایا انس یا انس۔ حضرت انس آندے نے میں گھبرا گیا، اللہ دے نبی نے مینوں چڑکا مارنیاں نے، مینوں کام یاد آ گیا، مینوں نبی پاک نے کام بھیجیا۔ میں جدو پرت کے ویکھیا تے سونا نبی مسکرا رہا سی، سونا نبی مسکرا رہا سی۔ اس واسطے اے اپنی پیشانیاں تے جیڑا بندہ جننے بوتے وٹ پائے گا نا، قدرتی کئی بندیاں دے ویکھو متھے دے وٹ بڑے ہوندے، او ایک سمجھو کہ ایک سڑیل گناہ ہوندا ہے کہ بندہ ہر وقت متھے دے وٹ پا کے گھور کے ویندا رہندا، او دے متھے دے واٹی پہ جائے۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام دی تعلیم کی ہے، نبی پاک مسکرا کے ویندے، نبی پاک مسکرا کے ویندے۔ سبحان اللہ۔ سونے جیا جگ وچ آیا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ جمیل بڑے بڑے تے حسین آئے نے، لے کے اللہ کولوں سچا دین آئے نے، ود ایک دجے تو ذہین آئے نے، پر آقا جیا کسے مئی جایا ہی نہیں۔ اللہ والوں ایسا اخلاق پایا ہے، اللہ والوں ایسا اخلاق پایا ہے، صادق امین سونے لقب پایا ہے، انہاں نوں وی آقا سینے نال لایا ہے، جنہ کدی ہس کے بلایا ہی نہیں، سونے جیا جگ وچ آیا ہی نہیں۔ اور صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، اور آقا سونے شفقت کمال کیتی ہے، کدی مینو چڑکیا دبایا ہی نہیں، سونے جیا آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں، آقا جیا جگ وچ آیا ہی نہیں۔ آؤ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका रऊफ बन के आए, रहीम बन के आए। आओ जरा तवज्जो कर दे जाना, मेरे आका दियां खिदमतां यहूदियां दे बच्चे भी आके करया कर दे। एक यहूदी दा बच्चा मेरे पैगंबर दे कोल आके बहंदा, मेरे पैगंबर दियां के खिदमतां करदा। अल्लाह अल्लाह ओए कई दिन गुजरे मेरे पैगंबर ने बच्चे नूं नहीं वेखिया। आका फरमांदे ने मेरे सहाबा बच्चा नजर नहीं आ रहा, बच्चा नजर नहीं आ रहा। ओए नूर इस्लाम मस्जिद वाले हो जरा तवज्जो कर दे जाना, तुसी भी मस्जिद दे अंदर देखिया करो। साडा नमाजी पहली सब दे अंदर खलोन वाला, दूजी सब दे अंदर खलोन वाला नजर क्यों नहीं आ रहा, क्यों नहीं आ रहा? अल्लाह अल्लाह दे घर जाओ, ओदी जाके पूछो, तीमारदारी करो, ओदे बारे जाके पूछो। अल्लाह अल्लाह मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने यहूदी दे बच्चे दे मुताल्लिक पूछया, ओए अज ते असी सके भैन भरावां दा पता लैन वास्ते तैयार कोई नहीं, अज ते रिश्तेदारां दा पता लैन वास्ते तैयार कोई नहीं। उंज असी खाली दावे करने आ गुलामी रसूल में मौत भी कबूल है। अल्लाह अल्लाह बाकी सारे काम जेड़े नबी पाक तो असी ओले हो के करने आ। असी आना नबी पाक ने काम कीता असी नहीं करना, नबी पाक ने फलां भी कीता असी नहीं करना। सोने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां सिफतां नूं अपना, मेरे पैगंबर दे उठने नूं अपना, मेरे पैगंबर दे बैठने नूं अपना, मेरे पैगंबर दे चलने नूं अपना, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी खुशी नूं अपना, मेरे पैगंबर दी गमी नूं अपना। और मेरे पैगंबर ने जिस तरह जिंदगी गुजारी इस तरह अपनी जिंदगी गुजार। मेरे आका फरमांदे ने बच्चा नजर नहीं आ रहा। सहाबा कह लगे सोनिया बच्चा बीमार है, इंज लगदा जिवें चंद दिनां दा मेहमान है। आका फरमांदे ने चलो पता लैन वास्ते चलिए। ये नहीं आख्या यहूदी दा बच्चा है, आका फरमांदे ने चलो पता लैन वास्ते चलिए। मेरे पैगंबर दे नाल सहाबा ने इंज दरवाजे ते पहुंचे, मेरे पैगंबर ने दरवाजे नूं दस्तक दी, आवाज अंदरों आई अंदर आ जाओ, अंदर आ जाओ। मेरे पैगंबर अपने सहाबा नूं लैके अंदर चले गए। वेखिया बच्चा सहबे फिराश चार भाई ते लेटिया होया है, ओदा बाप ओदे सराहने बह के तुराब दियां तिलावतां करन दे है। जिस तरह साडे लोग सारी जिंदगी कुरान नहीं पढ़िया, जदों बाबा बीमार हो जाए जिस बाबे दे कोल धीआं पुत्र आख जान आंदे ने चलो बाबे दे सराहने बह के सूरह यासीन पढ़नी शुरू कर दो, आंदे ने सूरह यासीन पढ़ो। साढ़े गुजरांवाले दे साढ़े सरपरस्त ने अलामा मोहम्मद सादक अतीक साहब हाफिज़हुल्लाह ताला, वो आंदे के एक जगह एक बाबा बड़ा ही बीमार, उन्होंने क्या कि बुलाओ किसी मौलवी साहब नूं सराहने बह के सूरत यासीन पढ़िए। सूरत यासीन पढ़ी तो बाबा उठ के बह गए। उन्होंने हुण काम भी उल्ट होने शुरू हो गए ने। अगे किसी नूं फड़काना हुंदा सी ते सूरत यासीन पढ़ी जाती सी ते वो मर जाता सी, ते हुण कुरान पढ़िया जाए तो हुण उठ के बह जाते। अल्लाह अल्लाह साडे मिजाज जो कुरान हदीस तो उल्ट हो गए ने। हुण सराहने बह के तुरात पढ़ रहा है। मेरे पैगंबर ने वेख्या तुरात, आका फरमांदे ने तुरात पढ़ने वाले क्या इस तुरात विच मेरा भी जिक्र है वे के नहीं? इस यहूदी ने झूठ बोल दिता, कह लगा जी तुहाडा जिक्र बिल्कुल तुरात दे अंदर नहीं। आका मुस्कुरा पे, अजे मेरे आका ने गल नहीं की थी। ये बच्चा बोलिया, कह लगा सोनिया मेरा अबू झूठ बोल रहा जे, थोड़ी बेसत दा जिक्र तुरात दे अंदर, थोड़े नबी बनन दा जिक्र तुरात दे अंदर, थोड़े बचपन दा जिक्र तुरात दे अंदर, थोड़ी जवानी दा जिक्र तुरात दे अंदर, थोड़े बुढ़ापे दा जिक्र तुरात दे अंदर, थोड़ी हिजरत दा जिक्र तुरात दे अंदर। सोनिया तुसी तुरात दे अंदर हर जगह अपनी सिफतां पाओगे। मेरे आका मुस्कुरा पे, क्योंकि कुरान दे अंदर अल्लाह पाक ने मेरे पैगंबर दे बारे फरमाया, मैं अपने नबी दियां सिफतां तुरात दे अंदर बयान कीतियां ने, इंजील दे अंदर बयान कीतियां ने, कुरान दे अंदर बयान कीतियां ने। आओ जरा तवज्जो करना। और मेरे पैगंबर फरमांदे ने पुत्र जे तेनू पता है मेरा जिक्र तुरात दे अंदर है, मेरिया सिफतां तुरात दे अंदर, फिर पुत्रा कलमा ही पढ़ ले, फिर कलमा ही पढ़ ले। इन्हें अज अपने बाप वाल वेखिया जिन्हें पहला कहा कि जिक्र कोई नहीं तुरात दे अंदर, ते एदा बाप आंदा पुत्रा अबुल कासिम दी गल नूं मन ले, जो कह रहे मन ले। अज असी अपने बच्चों को खुश हो गए कॉलेज भेजते हैं, कॉलेजों के अंदर जो कुछ हो रहा तुहानूं पता है,
بچیاں ڈانس کر رہی ہیں، جے کوئی بولے تو جناب او دے خلاف ایکشن۔ سکولوں دے اندر کی ہو رہا ہے سارا کچھ پتہ ہے۔ اسی مسجداں تو اپنے بچیاں دور کر دیتا ہے۔ سارا ہفتہ بچے صبح پڑھ دینے، اتوار والے دن چھٹی تے پوچھیے نا کیوں؟ اندر ماما آندی سی اج تانوں چھٹی، اج ساڈی بھی چھٹی، اج ستے رہو، اج ساڈی بھی چھٹی۔ مسجد اس واسطے ماما کے پیچھے بھیج دیاں نے کہ چلو تسی پڑھ کے آؤ تے اسی آندیاں تہاڈا ناشتہ تیار کر دیں۔ اللہ اللہ، مسجد دی تعلیم دا کوئی فکر نہیں۔ سونیا چنگیاں دے لڑ لگا تے جھولی پھول پہ، تے مندیاں دے لڑ لگا تے اگلے بھی ڈول پہ۔ اللہ اللہ، چنگیاں دے کول بٹھایا کر۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ نو کسے نے پوچھیا، امام صاحب بچیاں جڑے بچے ہوندے نے نا انہاں دے متعلق سنیدہ ہے فلان علامہ لے کے آیا ہے، فلان علامہ لے کے آیا ہے، تواڈے بارے سی کدی نہیں سنیا۔ امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے میں جدو چھوٹا سا نا میں ادوں بابیاں دے کول بہنا ہونا سا، اپنی ہم عمر بچیاں دے نال نہیں سی بہندا کھلوندا چلدا پھردا، میں سیانیاں دے کول بہنا سا۔ سیانیاں دے کول بہ کے تے بچہ بھی سیانا ہو جاندہ ہوندے نا کہ ولیاں دے کول بہن والا بندہ اللہ دا ولی بن جاندہ ہے، بدماشاں کول بہ کے بندہ بدماش بن جاندہ ہے۔ اللہ اللہ، جیڑا بندہ ڈاکوਆਂ کول بہے گا ڈاکو بن جائے گا، اور میرے پیغمبر دے کول بہن والا تے ادھروں باپ نے کیا پتر ابو القاسم دی گل مان لے۔ اس بچے نے کیا سونیا کلمہ پڑھاؤ، میرے آقا فرماندے نے پتر پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ نال نال کلمے دے الفاظ پڑھدا جا رہے ہیں، جدو انہیں پڑھے عبدہ و رسولہ، میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی الہ نہیں، میں گواہی دینا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے دے رسول نے۔ ادھروں الفاظ کلمے دے مکمل، ادھروں دے جسم تو روح ہی نکل گئی۔ اللہ اللہ، میرے پیغمبر دیاں اکھاں ڈول پئیاں، میرے پیغمبر رو پہندے نے۔ آقا فرماندے نے اللہ تیرا شکر ہے، ساڑھے تھے عام دے نال میرا ایک امتی ود گیا ہے، اللہ تیری جہنم تو بچ گیا ہے۔ تے میرے آقا فرماندے نے اس یہودی نو جدوں انہیں کلمہ نہیں سی پڑھیا ادو تیرا سی، انہیں کلمہ پڑھ لیا ہن ساڈا ہو گیا ہے۔ انہوں غسل بھی اسی آپ دوانگے، انہوں کفن بھی اسی آپ پہناوانگے، اسی جنازہ بھی آپ پڑھاوانگے، جنازہ میں محمد آپ پڑھاوانگا۔ سبحان اللہ، او پتہ لگا کہ میرے پیغمبر اس امت دے غمخار نبی بن کے آئے نے، اس امت دے پریشانیاں تے دکھ دور کرنوا سے آئے نے۔ تسی ایک دجے دے غم خار بن جاؤ، ایک دجے دے دکھ دور کرنے والے بن جاؤ، ایک دجے دیاں پریشانیاں دور کرنے والے بن جاؤ۔ اور میرے پیغمبر جس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، جس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، جس کی حکمت نے کیا یتیموں کو در یتیم، ارے غلاموں کو زمانے بھر کا سلطان۔ اللہ کے دعا ہے جو بیان کیتا ہے اپنے سنے، اللہ سن سارے نو عمل دی توفیق۔